السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے تے ودھیا ہون گے ماشاءاللہ نال۔ تے ایتھے کافی زیادہ ٹک ٹاکر، ویہلا منڈا شہزاد، اوہدا بھائی حکیم شہزاد، جگی جٹ، سارے آئے نیں۔ الحمدللہ لہندے پنجاب تے چڑھدے پنجاب والیاں نوں جاندے ہونے آ۔ تے کافی زیادہ گیدرنگ ہیگی، رش ہیگا، دیکھو بہت زیادہ رش ہیگا۔ تے نال نال تسی دیکھدے پئے ہونے او، ویڈیو وی چلدی پئی ہونی اے۔ تے بہت زیادہ رش ہیگا۔ ایتھے کھانے دا وی انتظام کیتا گیا، ایتھے ساریاں چیزاں دا انتظام جیہڑا نا اوہ کیتا گیا ہیگا۔ تے میں تہانوں باہر رش دکھالدا کنا زیادہ ہیگا۔ ایہہ دیکھو بہت زیادہ رش ہیگا، اینی گیدرنگ آ۔ دیکھو ساری پبلک جیہڑے نا آئی ہوئی اے ایتھے، تے ساری پبلک آئی ہوئی اے ایتھے۔ سیلفیاں یہ وہ سارا اوہ لے رہی اے۔ ایتھے جگی جٹ وی آیا ہویا، اوہ وی دکھالدے آں تہانوں۔ دیکھو چاروں طرف پبلک دیکھو، چیک کرو پبلک نوں۔ اور دیکھو ایہہ سامنے جگی جٹ دی گڈی کھڑی اے تے اوہ خود نیں۔ ایتھے فوٹو سیشن ہوندا پیا۔ ایہہ دیکھو۔ یہ سارے اسپیشل آئے تھے اور جو ہے انہوں نے ادھر پارٹیسپیٹ کیا، اب یہ واپسی جا رہے ہیں۔ اور جو بھی ہیں ان کے چاہنے والے، ان کے ساتھ جو ہے وہ جگی جٹ کے ساتھ جو ہے وہ سیلفیاں لے رہے ہیں یہاں پر، یہ دیکھیں۔ اور بہت زیادہ جو ہے وہ گیدرنگ ہے۔ یہ دیکھیں، موٹر بائیک وی کھڑیاں نیں، ایہہ گڈیاں، ایہہ دیکھو دور دور تک جتھے وی تسی نگاہ دوڑاؤن گے اوتھے ہی اوتھے جیہڑا ایہہ تہانوں نظر آئے گا کہ کافی زیادہ جیہڑے ایتھے لوک نیں اوہ آئے نیں کریم والا ہاؤس دے گھر۔ تے بہت زیادہ رش ہیگا، بہت زیادہ۔ ایہہ دیکھو کنی زیادہ پبلک جیہڑی ہیگی اے ایتھے۔ تے اسپیشلی یوٹیوبر، ٹک ٹاک جیہڑے نیں اوہ آئے ہوئے نیں۔ تے ایتھے حکیم شہزاد وی جیہڑا نا اوہ جان لگے نیں۔ ایہہ دیکھو، ایہہ دیکھو، ایتھے حکیم شہزاد کول رش لگ گیا ہیگا۔ موٹو دانیال نوں سپورٹ کرو بھائی۔ مہربانی۔ ایکوں ملین شلین کر لیو۔ مہربانی۔ ایہدے فین فالوئنگ ودھنی چاہیدی اے۔ مہربانی۔ اج کولوں بعد ایکوں پسند کرو۔ مہربانی سر۔ تے بس پسند ہی کرنے، بیا کجھ نہیں کرنا۔ اوکے۔ پیچھے ہو جاؤ یار۔ راستہ خالی کر دے یار۔ سائیڈ ہو جائے۔ سائیڈ ہو جائے۔ حکیم شہزاد جیہڑا نا اوہ جاندے پئے نیں، الوداع کردے پئے نیں۔ دیکھو بہت زیادہ پبلک اوہناں دے نال نکل آئی ہیگی اے۔ ایہہ دیکھو۔ مینوں جاندا کوئی نہیں سی، لیکن ایتھے تہاڈی گل سن کے نا، یقین کرو بڑی چس آئی آ۔ کوئی وی بندہ مشہور ہوندا نا، پبلک دی وجہ توں مشہور ہوندا۔ کافی زیادہ پبلک ہیگی اے۔ حکیم شہزاد جیہڑے نیں بہت زیادہ مشہور نیں، دانیہ شاہ دے ہسبینڈ، اوہ جاندے پئے نیں۔ اوہناں نال اج ملاقات ہوئی اے، کیونکہ رش دے وچ ایویں ہی ملاقات ہوندی اے، تہانوں پتہ بہت زیادہ گیدرنگ اے۔ تے اندروں تھوڑا جیہا تہانوں دکھالدے آں۔ ایہہ ویکھو، ایتھے سیکیورٹی دے وی فل انتظامات سیگے۔ نالے پچھ کینوں واپسی آون ڈئے سن۔ والا ہاؤس اے جیہڑا کہ فرنٹ سجایا گیا سیگا بالکل سوہنے طریقے نال، ایہہ دیکھ سکدے ہو ایدھر۔ تے کھانے شانے دا وی ایتھے فل انتظام جیہڑا ہیگا اے۔ اگے ویہلا منڈا شہزاد اوہ وی آیا ہویا اے تے اوہ وی میں تہانوں دکھالدا۔ ایہہ وی اک مشہور ٹک ٹاکر جیہڑا کہ تسی سانوں دسنا کون نیں، ایہہ جاندے پئے نیں واپسی تے۔ جی، سرائیکی سمجھ کے ادھر سامنے آ جاؤ۔ یار، یار، یہ پیچھے جگہ چھوڑ دیں یہ والی۔ حکیم شہزاد لوہا بہاڑ جیہڑا جان لگا اے، ایہہ دیکھو پبلک کھڑی اے، اوہنوں اپنا معجون جیہڑا نا اوہ اوہناں کول لے رہی اے۔ ایہہ دیکھو۔ کرو، فالو کرو، پسند کرو۔ سر جی، معجون موجود اے، معجون۔ معجون بڑی بھائی جان کمال۔ چھوکرا بیمار اے، ایہدے واسطے کوئی دوائی۔ معجون لیندے پئے نیں شہزاد حکیم کولوں۔ جنے وی کوارے منڈے نیں، اوہ معجون لے رہے نیں۔ لو جی، اسیں ہن ایتھوں نکلدے پئے ہیگے کریم والا ہاؤس، ہیڈ راجکاں یزمان، تحصیل یزمان توں۔ سارے تحصیل یزمان والیاں لو you. لہندے پنجاب تے چڑھدے پنجاب، جتھے جتھے کریم والے دی ویڈیوز دیکھدے نیں، لوہا بہاڑ دی دیکھدے نیں تے ویہلے منڈے دی دیکھدے نیں، ساریاں ویڈیوز الحمدللہ بنائیاں نیں۔ ایہہ دیکھو کنے زیادہ پبلک رش ہیگا، گیدرنگ ہیگی آ۔ شہزاد حکیم تے اوہ ڈالے تے چڑھے آ تے اوتھے اوہ جیہڑا اوہنوں کی کہندے، اوہ دیکھو، ایہہ بہت زیادہ گیدرنگ ہیگی آ۔ ایسے دعا اور امید دے نال کہ سانوں جتھے رہو خوش رہو، سانوں دیو اجازت، اللہ نگہبان۔